تے کم شم آپاں کوئی نہیں کیتا ہیگا بالکل اج۔ تے ہن نا ہے میٹنگ ساڈی کمیٹی دی، تے اوہدا ایجنڈا کی آ، اوہ تہانوں دساں گے بعد وچ۔ چلدے آں، جا کے اٹینڈ کردے آں پہلاں۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ میری نا 4-5 دن ہو گئے اکھ چ کچرا لگیا سی۔ پیپلا میں چیک کرایا اک ڈاکٹر نوں تے اوہ کہندا اکھ چ کچرا ہے نہیں گا، پر اکھ دے وچ نا درد نہیں جاندی پئی ہیگی۔ دوسرے ڈاکٹر کول چلنا اج چیک کران واسطے۔ محمد وی ساڈے نال جائے گا۔ محمد ہوناں نوں چھڈاں گے ماموں گھر تے آپ جاواں گے فیر اگے تے واپسی تے ایہناں نوں فیر نال لے کے گھر آ جاواں گے۔ محمد، جانا؟ ہاں۔ تیار ہو گیا توں؟ ہاں۔ جتی تے پائی نہیں توں؟ پائی آ۔ اوہ تے پرانی جتی پائی ہوئی اے۔ نہیں پانی۔ ہیں؟ نہیں پانی۔ نویں پانی اے؟ ہاں۔ اچھا۔ جے تسی ساڈے چینل تے نویں آئے، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں جو ساڈی آن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ چل محمد، چل۔ بہہ موٹر سائیکل تے۔ گرم پیا وا اینا گرم؟ اوئے، ایتھے چنگا گرم ہویا پیا وا۔ چل بہہ جا، خیر اے، گرم دی بہہ جا۔ تے بٹھاواں؟ جا پا کے آ، بھج کے جا۔ شاباش، جلدی آ، ہیں۔ راتی نا ساڈے کول کافی بارش ہوئی اے تے ہن فیر بدل جیہڑے نا آ گئے ہوئے آ تے دھپ وچ تے میری اکھاں نا بالکل کھلدیاں نہیں آ، خاص کر جیہڑی اکھ نا دستی پانی آن لگ جاندا وچوں ایہدے۔ مربعے وی میں گیا اگے تے عینک لا کے گیا تے عینک لا کے آیا۔ الٹا لوک جیہڑا نا، لوک نا مذاق اڈاندے وی مربعے وی عینک لا کے جاندا۔ جتی پایا؟ تے فیٹر کدھر لے گیا؟ ایہہ وی نال لے کے جانا وا؟ ایہنوں تے گھر رکھ دے۔ ہیں؟ کی ہویا؟ سمجھ نہیں آئی۔ کی کہندا پیا؟ بیڑی رہ جوگی؟ اوہ کی ہوندا؟ Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us. سانوں نمبر ملیا وا 41، 39واں نمبر چلدا پیا۔ بس 5 منٹاں چ ساڈا نمبر لگ جانا۔ دوائی اسیں ہسپتالوں لے لئی اے تے واپس ہن گھر جاندے پئے آں۔ اکھ دے وچ نا پہلوں تاں اوہناں نے کچرا کڈھیا وا تے پہلوں تاں اکھ رہی اے سن، کوئی دوائی وغیرہ پائی ہوئی سی اوہناں نے، تے ہن تھوڑی تھوڑی نا درد کردی پئی آ۔ اک نا ٹیوب پائی بعد دے وچ، اوہدی وجہ توں دھندلا دھندلا نظر آندا پیا، صحیح نظر نہیں آندا پیا اکھ توں۔ نمبر ساڈا جلدی آ گیا سیگا، کوئی ساڈی اپوائنٹمنٹ ہوئی ہوئی سی پہلوں ای۔ چلدے آں ہن ماموں گھر تے ملدے آں جا کے۔ السلام علیکم۔ السلام۔ کی حال؟ ٹھیک۔ کدھر اے تہاڈے موٹر سائیکل؟ اندر کھڑے تھے۔ اچھا، تے کیری ڈبہ؟ کیری ڈبہ ڈیوٹی تے گیا۔ ڈیوٹی تے گیا اے؟ کیہڑی ڈیوٹی تے چلا گیا؟ اوہ منیر لے کے گیا۔ اچھا، اچھا۔ لین چ لاتے ہیں۔ 02۔ دونوں 0۔ ایہہ تھوڑا جیہا۔ اوہ تھوڑا جیہا لکھیا اے۔ ہیں؟ اوہ تھوڑا جیہا لکھیا اے۔ کر لے۔ چل صحیح اے، ماشاءاللہ۔ یونین سٹار اے۔ لگدا اوہ اگے خطرہ بن کے فیر پچھے جانا۔ واپس آ گیا۔ بس۔ میں کہاں ٹھیک، پتہ لگے نا بس۔ 1:30 ہو گیا۔ میں ایتھے ماموں گھر ستا پیا سیگا تے بارش باہر شروع ہو گئی۔ اسیں واپس جانا سی، پہلاں ہلکی ہلکی سیگی، اسیں رک گئے سیگے بئی ہٹدی نہ ہوئے، جاندے آں۔ اوہ ہلکی توں کم جیہڑا نا کافی تیز ہو گیا ہن تاں۔ اوتھے پنڈ فون کیتا سیگا میں، تے اوتھے بارش ہور وی زیادہ وا۔ بارش اینی زیادہ ہوئی اے، روڈ جیہڑا نا پانی نال بھرے کھڑے آ۔ کئیاں جگہ توں پانی رڑھ کے گیا نا تے کچی مٹی پئی سی سائیڈاں تے نویں، اوہ ساری رڑھ گئی ہوئی نال ای۔ کسے نے سائیڈ سوڈ یا کراس کرن لگے نا، سائیڈ تے ہویا نا کچی جگہ تے، تے ویسے ای کھب جائے گا، جیہڑی حالت بنی ہوئی اے۔ انفیکشن تے درد ختم کرن واسطے گولیاں تے سکون واسطے چاہ۔ نا اکھ چ تھوڑا درد سیگا، نالے ڈاکٹر نے وی منع کیتا سی وی نا کم شم نا، وی اج دا دن نا ویلڈنگ شیلڈنگ نہ کریں۔ تے کم شم آپاں کوئی نہیں کیتا ہیگا بالکل اج۔ تے ہن نا ہے میٹنگ ساڈی کمیٹی دی، تے اوہدا ایجنڈا کی آ، اوہ تہانوں دساں گے بعد وچ۔ چلدے آں، جا کے اٹینڈ کردے آں پہلاں۔ بلال، توں وی میٹنگ چ بیٹھا ایں اج؟ ہور کوئی نہیں آیا کوئی وی؟ ماموں امجد، مولوی رحیل تے رانا رفیق تے میں، چار جنے اسیں آئے آں۔ تے ماموں جیہڑا نا ایجنڈا پڑھ کے سناندے پئے آ۔ میٹنگ دے وچ تھوڑا کھان پین the انتظام وی کیتا گیا وا۔ فرمان ائمہ اربعہ جیہڑے چار امام جیہڑے اسیں مندے، انہاں دا وا۔ اچھا، میٹنگ ساڈی مک گئی۔ ساڈے نا اج دو ایجنڈے سیگے۔ اک تے ساڈے پنڈ چ PTCL دا کنکشن کوئی نہیں، انٹرنیٹ the وی سانوں کافی مسئلہ رہندا، سگنل کدی آندے کدی نہیں آندے۔ گھر جاؤ، ویہڑے چ نہیں سگنل آندے ہیگے، اندر کمریاں وچ تے بالکل نہیں آندے ہیگے۔ تے ہن نا نویں فائبر پیندی پئی اے سارے علاقے وچ۔ ساڈے توں تقریباً 2 کلومیٹر دور نا PTCL دا کنکشن جیہڑا گزردا وا، تے اوہدے واسطے نا درخواست لکھ کے نا 25-30 بندیاں دے سائن وغیرہ کرا کے، ID card number وغیرہ نال لا کے تے اوہ جمع کرانی آ سوموار توں پہلے پہلے۔ انشاءاللہ کل نوں نا کوئی درخواست لکھا کے نا تے اوہ تے ساریاں دے سائن کرا کے تے اوہ جمع کراواں گے، تاں جو مستقبل دے وچ نا جیہڑی لوڑ آ نا انٹرنیٹ دی، اوہ ضرورت ہے ہر کسے نوں، تے اوہ جیہڑا نا پوری ہو سکے۔ تے دوسرا جیہڑا سیگا اوہ جانوراں والا ہسپتال آ، اوہدی چار دیواری وغیرہ دا مسئلہ اوہ حل کرنا۔ ایہہ سی ساڈا اج دا ولاگ۔ تہانوں کداں دا لگیا، کمنٹ وچ ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔